بسم اللہ الرحمن الرحیم۔ اساں چھیڑو ہیں ماں بولی دے، کدی تھکن دا لینا ناں نہیں۔ شاباش بھائی، شاباش۔ اساں چھیڑو ہیں ماں بولی دے، کدی تھکن دا لینا ناں نہیں۔ جیڑھی جیڑھی قربانی دیونی پئی، دے چھوڑنی ہے، کرنی ناں نہیں۔ شاباش۔ تے پئے اللہ توں ڈر کے آہدے ہیں، ساتھے آونی قطعاً خزاں نہیں۔ ہوسی راج اویس پنجابی دا، ایہدی کہیں وی ملنی تھاں نہیں۔ جی بہت مہربانی، بہت مہربانی۔ کیا بات۔ قبلہ لطیف صاحب، بگھے رسیاں ترٹنا ہوندا ہے، جداں ترٹن ارمان نہ کریے۔ شاباش، واہ بھائی واہ۔ بگھے رسیاں ترٹنا ہوندا ہے، جداں ترٹن ارمان نہ کریے۔ جیڑھے بیلی گھاٹ پئے دیندے ہوون، او پھٹن ارمان نہ کریے۔ شاباش۔ تے ہووے جرم، ہووے جرم اویس تاں سر دے والی، کنڈ کٹن ارمان نہ کریے۔ او جداں چور تے اپنے رل مل کے زر لٹن ارمان نہ کریے۔ شاباش، شاباش۔ واہ، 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 واہ۔ مہربانی خان صاحب۔ جی تابعدار۔ بگھے رسیاں ترٹنا ہوندا ہے، جداں ترٹن ارمان نہ کریے۔ واہ، واہ۔ جیڑھے بیلی گھاٹ پئے دیندے ہوون، او پھٹن ارمان نہ کریے۔ ہووے جرم اویس تاں سر دے والی، کنڈ کٹن ارمان نہ کریے۔ جداں چور تے اپنے رل مل کے زر لٹن ارمان نہ کریے۔ واہ، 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 واہ۔ مہر عبدالباسط صاحب، جناب شیر بہادر کرتوانا صاحب، قبلہ ساجد صاحب، سانگا گڈھیا ای تاں سانگے دی لج رکھنی راٹھاں وانگ ای۔ سانگا گڈھیا ای تاں سانگے دی لج رکھنی راٹھاں وانگ ای۔ مڑ میرے سینے چ ہجراں دی پیوست نہ کرنی سانگ ای۔ اور ساری زندگی ساجھ دی مسجد وچ 16 آنے دیونی بانگ ای۔ بے موسمی جدن آوے ساوے، بہوں زان کریندی کانگ ای۔ بہوں زان کریندی کانگ۔ بہت خوب۔ بہت مہربانی۔ بہت جی، بہت مہربانی، بہت مہربانی۔ اللہ پھدے بانہہ تاں بندیاں توں اوکھے ویلے ای ٹلدے ویکھن۔ شاباش۔ بہت خوبصورت۔ واہ، واہ۔ قبلہ قاضی صاحب۔ بسم اللہ۔ اللہ پھدے بانہہ تاں بندیاں توں اوکھے ویلے ای ٹلدے ویکھن۔ واہ میاں واہ۔ اسرار خان، جیڑھے بلن اویس نہ تیل تے ڈیوے، پانی تے بلدے ویکھن۔ واہ، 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 واہ۔ جیڑھے بلن اویس نہ تیل تے ڈیوے، پانی تے بلدے ویکھن۔ تے ون سدیاں سنگت دے قافلے وچ اوہے بھج کے رلدے ویکھن۔ شاباش۔ اوئے نفرت دی جو وچ پل پل کے جیڑھے بشر وی ملدے ویکھن۔ واہ، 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 واہ۔ بہت مہربانی۔ کہ او تاں کاشی بھائی، او تاں بھٹھ چ گھتن دے لائق ہوندا ہے، جیڑھا سجن سنجانے کنڈ نہیں۔ شاباش، واہ، بہت خوب۔ عاطف خان، او تاں بھٹھ چ گھتن دے لائق ہوندا ہے، جیڑھا سجن سنجانے کنڈ نہیں۔ اسد بھائی، سٹ گھتی اے اوہدے سانگیاں دی، چائی وتی اے سر تے پنڈ نہیں۔ واہ، واہ، واہ۔ تے جداں اس توں سجن تے دشمن دی وس لگدیاں ہوندی ونڈ نہیں۔ او دھپاں لئیے جال اویس میانا، بے مقصد پالیے جنڈ نہیں۔ جی بہت مہربانی، بہت مہربانی۔ قبلہ لطیف صاحب، جداں بیلی میٹھا من چھوڑن، پریشانیاں ولنا ہوندا ہے۔ جداں بیلی موڈھا من چھوڑن، پریشانیاں ولنا ہوندا ہے۔ آپے ساجھ دا ڈیوا بجھ ویندا ہے، اس کیندے کوئی بلنا ہوندا ہے۔ شاباش۔ تے دکھ سر پٹ ویندن کھلیاں باہیں، سکھاں ویکھیا ہے ملنا ہوندا ہے۔ اوئے اکھیاں دا ویہا تاں ویس میانا، وڈا اوکھا ٹھلنا ہوندا ہے۔ واہ بھائی واہ، شاباش۔ واہ میانا واہ۔ تیرے مل کیتا۔ بھرویں حاضری۔ یار مل۔ انہاں توں بعد میں دعوت دیساں جناب جناب حیدر سلطان دانش۔ دانش ہوراں نوں سٹیج تے تشریف۔ حیدر سلطان دانش جلدی آ بھائی۔ میں پانی۔ حیدر سلطان پیڑ تے۔ پیڑ تے، پیڑ تے۔ آہ، پیڑاں تے۔ پیڑاں تے، پیڑاں تے۔ ایتھے سامنے آ جا۔ سرکار، ایتھے آ جا۔ ایتھے آ۔ اے لو جی۔ رکھ دیو آرام۔ نیٹ کے بہو، نیٹ کے بہو۔ پریشان نہ ہو۔ کہ مک مک گئے کھڑک جماونے دے، چرخے دی گھوک کھڑی گئی۔ شاباش۔ ونجھلی دے مٹھڑے سر نہ رہے، عاشق دی بھوک کھڑی گئی۔ تے نہ ساون ہی اگلے ساون رہے، کوئل دی کوک کھڑی گئی۔ او جنہاں لا کے دانش توڑ نبھائی، کدے او مخلوق کھڑی گئی۔ ہائے ہائے ہائے، واہ، واہ، واہ۔ اللہ تینوں جنت دے۔ کچھ کہ اے کھلری ہوئی اناواں دی وباواں نال لڑ پوندا ہے۔ اے کھلری ہوئی اناواں دی وباواں نال لڑ پوندا ہے۔ میرا دل وی دیوانہ ہے ہواواں نال۔ اے کھلری ہوئی اناواں دی وباواں نال لڑ پوندا ہے۔ میرا دل وی دیوانہ ہے ہواواں نال لڑ پوندا ہے۔ کوئی موقع جے جھگڑے دا میرے دلبر نوں نہیں ملدا۔ کوئی موقع جے جھگڑے دا میرے دلبر نوں نہیں ملدا۔ او پچھلے شکوے پٹ باہندا ہے، ثناواں نال لڑ پوندا ہے۔ کوئی موقع جے جھگڑے دا میرے دلبر نوں نہیں ملدا۔ او پچھلے شکوے پٹ باہندا ہے، ثناواں نال لڑ پوندا ہے۔ اور اتھے غربت دا ڈیرہ ہے، اتھے کاں کاں نہ کیتی کر۔ اتھے غربت دا ڈیرہ ہے، اتھے کاں کاں نہ کیتی کر، نمانا گھر غریباں دا، وی کاواں نال لڑ پوندا ہے۔ بہت اچھا۔ اج دی دیہاڑ دی مناسبت نال استاد جی۔ جی، جی۔ کہ بختاں وچ رہے تارا ڈھول پنجابی دا۔ بختاں وچ رہے تارا ڈھول پنجابی دا۔ وجے سکھ وچ نعرہ ڈھول پنجابی دا۔ اور خوشیاں نال اے بھریا وتے اکھیاں دا۔ خوشیاں نال اے بھریا وتے اکھیاں دا۔ ہووے نہ شوخارا ڈھول پنجابی دا۔ واہ، واہ۔ اور امبر کیتی منگ اے مٹھڑے ہاسے دی۔ امبر کیتی منگ اے مٹھڑے ہاسے دی۔ پھل منگیا اے لشکارا ڈھول پنجابی دا۔ واہ، واہ۔ اور ہن کوئی دوجا دل وچ آون جوگا نہیں۔ شاباش۔ ہن کوئی دوجا دل وچ آون جوگا نہیں، اے ہے رقبہ سارا ڈھول پنجابی دا۔ ہن کوئی دوجا دل وچ آون جوگا نہیں، اے ہے رقبہ سارا ڈھول پنجابی دا۔ حیدر مینوں زر دولت تے شاہیاں نہیں، سنگ اے جان توں پیارا ڈھول پنجابی دا۔ واہ، واہ، واہ۔ بڑی سوہنی حاضری اج دے 21 فروری ماں بولی دیہاڑ دے نال لواندے پئے ہن حیدر سلطان دانش ہور۔